سردیاں وچ بکریاں بڑا نا مزے لے لے کے کھاندیاں۔ بندے آہنے ہوندے نیں پرانے ویلے، تے میں آکھساں اوکھے ویلے۔ تے اسی بھائی جی بکریاں کتنیاں رکھ لیاں؟ 19۔ رکھیاں تھوڑیاں ہی، پر اوہ سونیاں سونیاں جناب نا 19 بکریاں ہو گئیاں۔ تے اتھوں مینوں یاد آئی ہے بھئی انہاں واسطے فیر اسی نا مسا پو جیہڑا نا سردیاں واسطے لے کے رکھنے آں۔ تسی مینشن کرے کہ تسی وی مسا پو اجے تک یوز کرنے ہو بکریاں واسطے۔ تاں اوہ زیادہ نہیں کھلائی نا ہے، بس اتنا اتنا جیہڑا نا سردیاں وچ کھلائی نا ہے، اوہ گرم ہونا ہے۔ مسا پو کس چیز نا ہونا ہے بھئی ایہہ مونگی، مسر، موٹھ تے پھلیاں، ایہہ جلے بیجی نیاں آئیاں نا، فیر انہاں نوں کٹی نا ہے، انہاں وچوں دانے وکھرے کر لوی نے، مونگی، موٹھ، مسر یا پھلیاں نے جو وی ہے، تے جو باقی بچ جانا ہے نا، اوہ ہونا ہے مسا پو۔ پو دو طرح نے ہونے نیں، اک تے کنک نا پو ہونا ہے، تے جیہڑا مسا پو ہونا ہے، اوہ پھلیاں نا پو ہونا ہے۔ تساں نے علاقے چ اجے وی مسا پو ہونا ہے تے تسی بکریاں نوں پانے ہو؟ سردیاں وچ بکریاں بڑا نا مزے لے لے کے کھانیاں نیں، کیونکہ اساں نے علاقے سردیاں چ کجھ وی نہیں ہونا، گھاہ شاہ سارا سک جانا وے، تے فیر اوہ مسا پو لے کے رکھنے ہونے آں تے انہاں نوں کھلانے ہونے آں۔ اج بیٹھیاں بیٹھیاں یاد آئی ہے تے میں کہیا تساں نال سانجھی کر لواں گا۔ جیوندے رہو بھائی جی، تے یوٹیوب تے مینوں لازمی سبسکرائب کرنا ہے، مرزا علی پنجابی۔